اللہ پاک رزق اعلیٰ نصیب فرماوے۔ میرے بھائی غلام حیدر صاحب اور انہوں نے عزیزم سجاد حیدر صاحب، اللہ ساری مجرا برادری اور سارے علاقے کو اللہ پاک سلامت رکھے۔ میرے عزیزم مزمل عباس سیالوی صاحب دی اللہ عمر دراز فرماوے، کمر برادران جڑے پڑھ کے انہوں نے اتنے رحمتہ فرماوے، اور خصوصاً جابر سلطانی صاحب وقت دا بڑا پابند ہے جو اتنا وقت دا پابند ہے، میں عدد والی شالیمار اتنا خوشا والا ٹائم نہیں اتنا پابند جتنا اے بندہ پابند ہے۔ اللہ ایک سلامت رکھے، سمجھی دا بیٹھے نا ٹھیک ہے۔ میں تو سارے حضرات کا شکریہ ادا کریں نا، مزمل آپ نے جانا تو چلے جائیں، آپ کا سفر ہے نا۔ اچھا ٹھیک ہے جی، مہربانی آپ کی۔ میرے کنے پہلے اظہر برادران بھی نوکری پیش کی تھی، اللہ انہیں بالیں دی عمر دراز فرماوے، آمین نہیں بھی آدھے تو سان اللہ تو نہیں حیاتی کرے، ان میں کوئی ٹائم نہیں لے گئے یا میں والحالی باہاں یہ تھوڑا موڑ میں پاکان دا ذکر کرنا چاہتا۔ ہاں بھئی یہ گورے والے آ تو جڑے کم باستے بیٹھے ہیں میں کوئی پتہ ہے قابو دی بھائی۔ نعرہ تکبیر، صلی السلامت رحمت، سارے نہ چاہو جنہ دے درخان بنائے نو نہ چاہو، جنہ دے رحمان بنائے نو چاہو۔ نعرہ تکبیر، واہ واہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، اچھا بولو مل کے بولو سارے بولو نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اگر ہو سکے تو مسکرا کے ایک ایسا نعرہ لاؤ کہ قادیانیت منہ تے تماچا لگے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اللہ بیٹھے میں میرا خیال ہے ملتان ہوایا میں ڈاکٹر رہی بھی یار کھڑو آیا بیٹھے تاجدار ختم نبوت۔ ایسا درود پڑھو زہرہ دا بابا راگی دی بنے سارے پڑھو السلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ وعلا آلیکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ اور بس کرنا ہے کیڑا سپرد خاک پہ یقین اللہ نگلاوی اور محفلی سون بہلی تھا۔ میں دو لیلہ پڑھتا جناب نے مزاج کا میں کو پتہ لگوے سی، عاشقوں کی زبان پہ تالے نہیں ہوتے، جہاں نبی کا عشق ہو وہ دل کالے نہیں ہوتے۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان جی میرا بچڑا دور بہ کے حق جاتے حسین کی ماں راضی ہوگی۔ عاشقوں کی زبان پہ تالے نہیں ہوتے، جہاں نبی کا عشق ہو وہ دل کالے نہیں ہوتے۔ منکروں کو ڈنکے کی چوٹ پہ بتا دے اے جعفر جو باطل سے دب جائیں وہ نبی والے نہیں ہوتے۔ سبحان اللہ، سبحان اللہ جی میں پڑھتا صحیح ہے۔ اور اگلی لائن میں تو اتنا پیاری ہے نا، جابر سلطانی کے کچھ سینہ پتہ نہیں میرے بھیرا میں کی میں لگ دی ہے، میں برحال پڑھنا ضرور رہا۔ عارضی چین چین نہیں ہوگا، عارضی چین چین نہیں ہوگا، ہر بشر حق دا زین بھی نہیں ہوگا، کئی دے چپے کپے دیکھ کے وچ نہ پیا کر، ہر نوابی بھی حسین نہیں ہوگا۔ ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ، ڈاکٹر صاحب تھوڑا شکریہ جی میرا بچہ، ہر نمازی حسین تو حق نہ چاہیا میں پڑھا رہا، سوار نامے دی پشت اتے بیٹھا زہرا دا چین رہے گے، سوار نامے دی پشت اتے بیٹھا زہرا دا چین رہے گے، نبی نے سجدے کو طول بخشے لیدہ سارا دارین رہے گے۔ جعفر پچھتے میں مولویا نماز باطل ہی یا مکمل، نبی نے سجدہ خدا کو کیتے دماغ دے وچ حسین رہے گے۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، حسین رہے گے۔ ایسا سونا درود پڑھو دل بن بنے نبی نبی کرنے۔ سبحان اللہ، ایتو کھٹ کر دے آواز زیادہ تے بریک کر دے، جی میں تو پتلا ہی نہیں ہوئے آواز ہی پتلی کر نال جڑا تو جھارا بھی لہی بیٹھے نہیں کوئی دیتا بیٹھا۔ درود شریف پڑھو بہوا سے
خوش بیٹھے میں سے بیٹھے سبحان اللہ سبحان اللہ میں نوکری شروع کرا سے مجرا سے بات نوکری شروع کرو سے لیکو میں اگلے سال سنوا سنو ٹھیک تو آپ کو مولوی ڈھیر تے میں ہم نبی دے باغ دا توتا میں کو باغ ڈھیر الحمدللہ الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله ان الله يحب المتوكلين بہت اوکھے ہیں رب کرم جا کر لگے لیو میں دعا پیا کرنا بہت اوکھے ہیں رب کرم جا کر تے ذات قدیر دا واسطہ ہے جب عرش دے صدقے دیدار کرایو بدر منیر دا واسطہ ہے ہر تھی بھین دی عزت محفوظ ہوئے تے کو چادر تطہیر دا واسطہ ہے سارے مجمع تے اپنا رحمتہ چکر میں دا مالکا تے مشبر تے شبیر دا واسطہ ہے سبحان اللہ شبر تے شبیر دا واسطہ ہے این ہے تے غین کہیں نہیں دکھ ٹھیرن تے چین کہیں نہیں او بندے کوئی پتھر سمجھی جیندے دل وچ حسین کہیں نہیں ابو بکر ہم چکابہ عمر در طواف اوست عثمان آب زمزم علی حج اکبر است حضرت چلے معراج کو بلغ العلا پہ کمال ہی اندھیرا تھا اجالا ہوا کشفت تجا پہ جمال ہی قرآن با اخلاق شگوا حسنت جمیع خسال ہی صدقن یقیناً راسخن صلو علیہ وآلہ جنہ دل کرے مل کے پڑھے جا اللہم صلی اللہ صلی اللہ سوپت کھانا تھی آرام نال پڑھ اللہم صلی اللہ صلی اللہ ٹوپی آلیا صلی اللہ میرے کنے جنوی ہی نہیں صلی اللہ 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 بیٹا تیرے والے نہیں سیٹیں گے تو ہوں پڑھتا ٹھیک نہیں بھی بیٹا صلی اللہ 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 جلال جمال کمال نوال خیال
اقبال صلی اللہ صلی اللہ صلی اللہ تو سہر دے میرے ہر جامن دے مقابلے میں جیتے نے پہنے صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ جلال جمال کمال نوال خیال اقبال صلی اللہ بخت تخت وقت صلی اللہ اسم جسم قسم صلی اللہ فجر ظہر عصر صلی اللہ حنین خند کے بدر صلی اللہ لوح شمس قمر صلی اللہ فجر ظہر عصر صلی اللہ حنین خند کے بدر صلی اللہ صلی اللہ اتق عتیق شفیق رفیق لعیق انیق طریق داماد سیدنا ابو بکر صدیق صلی اللہ صلی اللہ صلی اللہ جڑے سیدنا صدیق نے حق جاتے ہوئے تو وہ سلام ہے صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ محتاب آفتاب در نیاب نبیان دا نواب صاحب کتاب عالی جناب عزت معاب وارث عمر بن خطاب صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ حد کہیں دے محتاج نہ تھی میں صلی اللہ صلی اللہ صلی اللہ عنوان اعلان بیان زبان مکان لسان ساڑی جن جان ارشدہ مہمان نبیان دا سلطان وارث عثمان بن عفان صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ علی ولی تقی نقی اخی صلی اللہ صلی اللہ مشرقین مغربین وزیرین مشیرین جد الحسن والحسین صلی اللہ اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عرض ہے ہر بندے دی اپوانی طبیعت ہے اتنا ہونے ڈاکٹر آونے بلڈ پریشر دی مشین چاہ کے سٹیٹوسکوپ تے جڑے نا جی مشین چاہ کے آونے تو چیک کر رہے تا کہیں دا بلڈ پریشر ہائی ہو سی کہیں دا لو ہو سی کہیں دا بالکل ایوریزن ہو سی تو آنے بھی جو کئی میرے بھرا میرے سمیت بیٹھن جڑے طبیعت کوئی گرم رکھیں کوئی تتی رکھیں کوئی اندے بنے تتی رکھیں آج میرا دل ہے اللہ کنے پوچھو اللہ تیرے حبیب دی طبیعت کی میں ہے تھوڑی آواز نہیں میں چاہتے سونے تیرے حبیب دی طبیعت کی میں ہے مثلا بھائی صاحب نے اپنی فیکٹری واسطے منیجر رکھے تو مزدور پہلے چیک کرے سن کہ جوان دی پہلے طبیعت چیک کروں چھٹی دیں گا بھی ہے کہ قائدہ ٹھیک ہے نا جی او والا پیے کنے پڑسن وسن سر پہلے مالک دا کیا حال ہے واقعی ٹھیک بیٹھے تو والا او بھی آکسے چلو اندر ونجو جوان ٹھیک بیٹھے یہ تواڈی طبیعت ہے مولوی دی طبیعت ہے سیاستدان دی طبیعت ہے او اج رب کنے پوچھوں اللہ تیرے حبیب دی طبیعت کی ہو جائے میں تھوڑے واسطے بڑا سونا مضمون سجائی بیٹھا میں وہ فرمائش کہیں کہنے کی تھی بس میرا دل آکھے بے میں ہی موضوع پڑھا میں پڑھسا قرآن جو سر انشاءاللہ نہ فساد ہو سی نہ اناد ہو سی انشاءاللہ تھوڑا موڈ بن گیا اے پہلے طبیعت مصطفیٰ پڑھنا بل تو کو طبیعت حسین بھی سن بے سا صدر میں کو کہنی ہے کہنا صحیح مسئلے تو مولوی کنے ڈرتے ہوئے تو آٹے ہی نہ پائے رہے اسا پڑھے چہرے تو وال پڑھ گنی ہیں میں کیڑی شے اسا پڑھنی ہے تو سا اجازت دے دے میں تو کو نبی دی طبیعت سناواں ہائے ہائے آکھو سبحان اللہ
ساری طبیعت اثر یہ مثال دے طور تے ساری گڈی ملتان تو لا کے بالکل جوانا بنگلے تک پیٹرولنگ تک ٹھیک گئی ہے جی میں ہی روڈ خراب تھے نا گڈی دی طبیعت بھی ڈاؤن تھی گئی ہے ڈرائیور دی طبیعت بھی ڈاؤن تھی گئی ہے اچھا بلنی کو سمجھے دے ہیں سر نال موٹر سائیکل والا جو سارے کنے گزرے تے میرا ڈرائیور کو ہارن دے وے چا وہ اپنے موٹر سائیکل دے بہے کے نا منہ ادا ہو گئے 18,000 والے پاس ہے تے ڈرائیور کو والی میں دے کے مندے شندے کاٹ دیں گے یعنی ڈرائیور دی موٹر سائیکل والی دی طبیعت بھی ہے کار والے دی بھی ہے بس والا ہوئے بے بس ہے قربان چھینا آمنہ دا لالا تیری شان تو تیری طبیعت ہے کہ طائف والے مار مار کے تھک گئے میں تو دعائیں دینا تھک جائے سبحان اللہ طائف کے لوگ میرے نبی کو مار مار کے 3,000 بندہ میرے نبی کو پتھر مار مار کے تھک ویندا حضرت زید بن حارثہ کو حضور فرمے دیاں زیدہ پریشان نہ تھی چلو ایک کلمہ نہ پڑھ سن انہیں دی آل اولاد تو میں محمد دی نوکر بن سینا کیا بات ہے سبحان اللہ اے میرے نبی دی طبیعت ہے تو ہاتھ جاتے میں تو شکریہ ادا کرے نا 10 سال حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے نال رہ گئے سر 10 سال 24 آور 10 سال میرے نبی دے کول رہ گئے جلے نبی پردہ کیتے لوگوں کے سنا انس بن مالک حضور دے نال جو رہ گئی 10 سال کوئی حضور دی طبیعت دا ہی نہ سمجھے ہاں قرآن تے میرا ہاتھ دے فرمے دے میرے نبی دی زبان مبارک تے کدھی نہ دا حرف آیا ہی نہیں سبحان اللہ سبحان اللہ ایک دو بندے ذرا ڈھلے تھے بیٹھے ہوئے اللہ تھوڑی حیاتی کرے موبائل کو چمڑے بیٹھے ہوئے قابو تھی پاؤ میرے نبی کی طبیعت کیا ہے سبحان اللہ ہن اجازت دے میں قرآن پڑھ سبحان اللہ ٹھیک ہے کیا بات ہے آکھے تے میں یوں قرآن گھن کی سبحان اللہ اللہ دا اعلان اللہ فرمیندے عرب دا ججا نبیان دی لجا غریبان دا کجا کعبے دا حجا امت دی لجا او محجبینا عین الیقینا صادق تے امینا جنج جیویں رحمت للعالمینا او میری ابھر دی تے لاندھی دا سردارا فاطمہ رحمت من اللہ لنطلہم ولو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولک فاعف عنہم واستغفر لہم وشاورہم فی الامر فاذا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین ہر بندہ نہ بولے او بولے کاکا جے کو قرآن چس دے دے اللہ پیا فرمے دے فاطمہ رحمت من اللہ لنطلہم او میرا حبیبہ تیری طبیعت کی کیا بات ہے تیری طبیعت کی کیا بات ہے لنطلہم ولو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولک اگر تو دل دا سخت ہوئے ہاں اگر تو طبیعت دا سخت ہوئے ہاں کہ مکے دے سخت تیرے لالے تیرے نیڑے نہ آمن ہاں تیرے نیڑے باہمن نہ ہاں تیرے نال علامن نہ ہاں جڑے سچا دھیری کو اپنے حق نال مرین چاہ وہ جڑے سکیلی ماں بکھر رو بھجا چھڑے دے ہیں وہ تیرے مٹھاس تو صدقے تیرے اخلاص تو صدقے اگر تو سخت ہوئے ہاں تیرے نیڑے نہ آمن ہاں لیکن تیری طبیعت کیا ہے فاعف عنہم جڑے ویلے تیرے کنے عرب دے لوگ آونین تو انہیں کو معاف کر چھوڑے گا معاف کر چھوڑے گا اے نبی اللہ کے فلانی بیمار تو سامنے کو جادو در رکھے آہا فلانی بیمار تو سامنے کو پتھر مارے ہاں
ہاں تسا اوہی وے تسا میں کتائے فکر میری گردن وچ کھوکے دیتے ہاں اے نہیں یادا کہ تسا میں کو جادوگر آکھیا تسا میں کو مجنوں آکھیا واہ میرا حبیبا جدن تیری بارگاہ وچ آونن تو کرے دا کیا ہے فاعفو عنہم تو انہیں کو معاف کر چھوڑے معاف کر چھوڑے نہیں یہ چوتھا سپارہ ہے سورت آل عمران آیت نمبر 159 ہے اللہ فرمائے دے بل معافی کرے نہیں والکمال اے ہے واستغفر لہم وشاورہم فی الامر آپ ہی معاف کرے نہیں والمیکو بھی یاد نہیں اللہ چھوڑ کر رہے میں بھی معاف کر دیتے تو بھی نے کو معاف کر جا تو بھی معاف کر جا والکمال کرے نہیں او عین نے کو سینے نال لئی والمیکو آکھئی اللہ تو معاف کر والکری چھکم تیرا کمال ہے وشاورہم فی الامر والانہیں نال مشورے بھی کرے نہیں بیٹھا انہیں نال مٹھا مٹھا بولا بولے نہیں بیٹھا فَإِذَا عَزَمْتَ فَتَوَکَّلْ عَلَى اللَّهِ میرا حبیبا تمہیں اللہ پہ توکل کرے نہیں تمہیں اللہ پہ ٹرسٹ کرے نہیں تمہیں اللہ پہ بلیو کرے نہیں تمہیں اللہ پہ یقین کامل کرے نہیں میرا محبوبہ تو سنن ان اللہ یحب المتوکلین اللہ بھی توکل کرنا لے کو اپنا یار بنے دا ہے جا سبحان اللہ ہن اجازت دے میرا نبی کیویں پیار کریں دے سارے اتھا کہیں کو میل ونجے اندی ٹون ودھ ویندیے کہیں کو ٹریکٹر مل ونجے اوندا فخر ودھ ویندے کہیں کو سپیکر مل ونجے او مولا جٹ تے نوری نکھ بن ویندے میں او نبی دا ناچاتے نہیں او خدا دی قسم جڑا اشارہ کرے تا درخت اپنی جا چھوڑ کے نبی دے قدمے وچ آویندے اور طبیعت کیا ہے میرے نبی دی میرا کریم آقا انہیں روٹی بیٹھا کھاندے اپنے غلاموں دے وچ مدینے دی مسجد نبوی دے سامنے بھائی جان کیویں پڑھا غلام حیدر روٹی بیٹھے کھانے ایک بڈھڑی عورت آ گئی ہے جن نال مدینے وچ کوئی الیندہ نہ ہا الیندہ نہ ہا ہر بستی دے جیسا بڈھڑیاں عورتاں ہوئیں آئیے نبی کو لے کے آئیے ہیں وہ مسلمانے دا نبی کل ہی روٹی بیٹھا کھانے نبی کا یہ کہے نہیں نبی فرمے دن آ تو ہی میرے نال روٹی کھا دماغ تقریر نہ رکھو کان دا چسکا نہ ہوئے دل میں چھپاؤے گا جابر سلطانی میرا نبی فرمے دے آ تو بھی کھا جا جڑی جوانی دی قسم بئی نہ آؤ ڈٹھے نہ تاؤ سامنے بہ گئی ہے نبی فرمے دے کھین روٹی کھا اور یہ سونا پلہایا خود ہے اپنے ہاتھ نال روٹی دا نیوالا بھن دے اور میرے نبی نیوالا بھن دیتے آقا فرمے دے بی بی ایک آدھیے وہ سونا پلہایا بھی آپ نیوالا بھی آپ بھن دیتے ان منت لا سالن نال تلا جا میں رکھی روٹی تنہ کھاواں میرے نبی سالن نال لا دیتے وہ مسلمانوں آقا فرمے میں ایک دن نیوالا ہی کھا آدھیے نا سونا نا پلہایا بھی آپ گراں بھی آپ بھن دیتے سالن نال بھی آپ لئی سونا میرا منہ کوئی پرے تک ہے نہیں اپنے ہاتھ نال میرے منہ وچ روٹی رکھتا اللہ میرے نبی مسکرا پڑ جابر سلطانی آج نعرے لینے ہیں عاشق رسول ہیں تے ماما دے دل توڑ کے رکھ لینے ہیں نعرے لینے ہیں نبی دے غلام
نہیں سے دیتی میرا نبی فرمائے کیا دی بیٹھی آئی ادی سونا بلہایا بھی آ پئی گرا پھنیا بھی آ پئی ہن میرا منہ کوئی پرے تک نہیں میرے منہ وچ بھی روٹی رکھ چا جڑے روندے بیٹھے وے یا تواڈے والدین ڈر گئے یا بلا تسا محبت رسول جلیل بیٹھے بندے نبی اودے منہ وچ دیوالا رکھے فرمائیں بی بی بیا کوئی میرے لائق کم ہوئی تا دسا جا ادی سونا بیا تا کوئی نہیں جیڑا نیوالا اپنے منہ وچ رکھی بیٹھئی او لعاب والا نیوالا میں کو دے جا میں تیرا لعاب والا گراں کھانیاں میرے نبی ادا دل نہیں تروڑیا وے مسلمانوں اپنے منہ وچوں نیوالا کٹ کے دے بڑ پین ایک صحابی علیہ آقا چھوڑو پریندہ بھولیے فرمایا چپ کرو میں بھولے داوی نبی میں بھولے داوی نبی شہادہ میرے لجپال بے کمال بے مثال نبی آمنہ دلال نبی اپنے حق دلال قرآن دی قسم دے منہ وچ دیوالا رکھے وہ تھاڑ خدا دی سجا ماما ترس گئی صدق نہیں اپنی ماں دے منہ وچ دوائی نہیں رکھی وہ سجا بابا ترس گئے اسا چھی مہینے پیو دا منہ ہی نہیں نٹھا والا دے ایسا کچھ جنت مل بنے اور جنت سوکھی ہوئے بلال کوڑے نہ کھاویا جنت سوکھی ہوئے اور سنیرا چاٹا نہ کھاوے اور کوٹ بہادر لو اور قاسم رائس ملتے ہم سایو اور جنت سوکھی ہوئے اور کڑائی سیدہ سکینہ بابد سرد ساگد دلے روے نہ اور جنت سوکھی ہوئے چٹی داری آلہ بھراوا کڑائی علی بھی اور یزید دے دربار چہینا کھیا آمو تمہیں بھی اللہ زینب کو تیرے نال نہ بولنا پوندا اور میرے طرز کلام دے بولن کیتے میرا بابا رہ گیا لہدا اور جنہیں نہ چاہیے میں زینب دا اور میرا غازی جینا ہودا اور تو اتنا ہودا ای ویلے میرے نا چاون دا مول تُسا کیا سمجھا بھئی ان کے جباڑ گئی ہے مولوی مرنے سی تقریر نہ کر سکتی کیوں؟ سر پہنچے ماں بیٹھا سن گئی ماں چیزی ہوگی تو من کے ماں دے پیر چم گئی میرا کمال نہیں تیری ماں دے مقدس کھیر دا کمال سبحان اللہ سبحان اللہ جڑے نکے نکے رونے بیٹھے میں پالو پیو ماں دی ڈٹ کے خدمت کی کرو پیو ماں دا دل نہ رویا کرو میرے بچڑو میرے لجپال با کمال جڑے ویلے اندے منہ وچ اپنے لعاب والی روٹی رکھی ہے او بالا سلائی نہ کھنال حضور بیدار کراوی او جڑے ویلے روٹی رکھی ہے عمران بھٹی جڑے ویلے روٹی رکھی ہے بھائی جتھاں بیٹھی ہے اٹھی کے کھڑ گئی ہے اٹھی کے کھڑی ہے آدھی سونا ہن میں کو کلمہ پڑھا جا دیوانا بڑا جا وہ میں صدقے تھی ماں جلے کلمہ پڑھے دے دیوانی بڑھئے لارا لا کے آدھئے جیدہ شان وکھرا رب نے بنایا جیدہ شان وکھرا ہاتھ جا کے پڑھو جڑے میر بیٹھے بیٹھے بے جیدہ شان وکھرا رب نے بنایا ایک دفعہ ہاتھ جاؤ مانو جیدہ شان وکھرا رب نے بنایا امنا دا جایا دنیا دے
वखरा रब ने बनाया जेदा शान वखरा रब ने बनाया अमना दा जाया दुनिया ते आया दुनिया ते आया। ये शेर जाबिर की ने पढ़ा जिसनो हलीमा चुम चुम के जावे सुभान अल्लाह वो जिसनो हलीमा बस नारे नासिर पढ़ सुनो जिसनो हलीमा चुम चुम के जावे जिसनो हलीमा चुम चुम के जावे जिसनो हलीमा चुम चुम के जावे मेरे नाल पढ़ जिसनो हलीमा चुम चुम के जावे चुम चुम के जाके डोरी हलावे चुम चुम के जाके डोरी हलावे सीमा ने जिसनो है सीने लाया अमना दा जाया दुनिया ते आया को सुभान अल्लाह जेदा शाहिद दफा मेरे नाल पढ़ो जा तो मैं को लुत्फ बड़ा आवे हा जेदा शान वखरा रब ने बनाया जेदा शान वखरा रब ने बनाया 1 2 3 4 5 6 अल्लाह सैया कहीं को खाली ना बुलावी जेदा शान वखरा रब ने बनाया जेदा शान वखरा रब ने बनाया। आखो जाफर कुरैशी की ने शान वखरा है मैं दसेना अल्लाह ने कुरान च अलिफ लिखे मेरे नबी को अमीन च बनाया है कुरान च बे लिखे नबी को बशीर च बनाया है सल खलीजल कल्ब लन फद्दू मिन हौलिका अल्लाह फरमाते महबूबा क्या बात है तेरी अगले पत्थर मरन तू दुआई दे नहीं अगले जादूगर सदेन तू दुआई बैठा दे नहीं अगले तेरे को पता नहीं क्या क्या आवे तू सीधे नाल भी आवे नहीं महबूबा कमाल है तेरी अगर इजाजत दे तो तराए कमियां ही पड़ छोड़ा और काबू थी वो आज काबू थी वो हद आ जो गए हैं अल्लाह फरमाते नून सुभान अल्लाह देखो तेरे नूरानी चेहरे दी कसम वाल कलम देखो वो कलम दी कसम जेदे नाल मैं इंसानां दी तकदीरां बनेना वमा यस्तरून महबूबा देखो सियाई दी कसम जेदे नाल मैं लिखेना कसम चा के अल्लाह फरमाते मा अनका बिनिअमत रब्बिका बिमजनून तेरा अल्लाह भी याद है तू मजनून नहीं भी माज अल्लाह तू दीवाना नहीं भी अल्लाह वाल फरमाई ने कमीने लोगे को आप जड़े को मजनू आदन व इन्ना लका अजरन गैर ममनून इन्हें को आप तू सामने मोहम्मद दा शान खटे दे रसूल मैं मोहम्मद दा शान बढ़े दे सुभान अल्लाह माशाअल्लाह अगो अल्लाह फरमाते व इन्ना अला खुलुकिन अजीम मेरा हबीबा तेरा अखलाक बहुत बड़ा है तेरा अखलाक अजीम है तू सवाल जान देवे एक होंदे ग्रेट उकू आदन अजीम एक होंदे ग्रेटर उकू आदन जाबिर सुल्तानी कने अजीम बिया होंदे ग्रेटेस्ट सब कने अजीम अल्लाह फरमाते तू ग्रेटर नहीं तू ग्रेट नहीं ग्रेटेस्ट नहीं मेरा हबीबा कुरान भी अजीम है मैं दाद नहीं मंगदा तुसा सोना गड्डे पढ़दे वे सुन दे वे तुसा हुन भावे सामने मैनू तो मैं बात भी राजी ना तुसा को मेरे मुंह पे नहीं चढ़ना तुसा सोना बैठे बोल दे वे होवे मुर्गाबी के पानी में तारा ना सके ओ मुर्गाबी नहीं मैं शहीदान भी करेगा अल्लाह दी कसम है होवे मच्छी के पानी नाल नफरत कर रहे हो मच्छी नहीं होवे हाथी दे उदा सूंड ना होवे ओ हाथी नहीं ओ होवे कुक्कड़ ते पांच ना देवे कुक्कड़ नहीं ओ होवे हलाली ते कुरान सुन के बोले ना ओ हलाली सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह क्या कहना है साउंड वाला मैं ठीक बेटा पढ़ता तेरा साउंड ही फर्स्ट क्लास है घाट असाइन हाय हाय सुभान अल्लाह हाथ बुलंद करके नारा हैदरी नारा हैदरी
मिल हौले का महबूबा तेरे अखलाक दी क्या बात है, क्या बात है। काका सुना एक इलाका हा यमन, उनका गवर्नर भी आ पकड़न वाले हन सहाबाए किराम रिजवानुल्लाह अलैहिम अजमईन। सहाबा नाल प्यार है यही में मेहरबानी करो। परिंदा वो कामयाब होंदे जिंदे दूहे पर ठीक होण, सुन्नी भी वो ठीक होंदे जिंदे दूहे पर ठीक होण। इहदे घर वाले नाल भी प्यार होवे, इहदे घर वाले नाल भी प्यार। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। भावे सुभान अल्लाह आखो ते भावे ना आखो, मैं आदा क्या पिया सिद्दीक साडी जान है, सुभान अल्लाह। उमर साडी शान है, 3 4 5 लाल जगती अलची। सिद्दीक अकबर साडी जान है, उमर साडी शान है, उस्मान साडी आन है। और बोलो ना बोलो अली कुल्ले ईमान है। सुभान अल्लाह सुभान अल्लाह। अली कुल्ले ईमान है कि यजीद पक्का पैमान है, कि मेरा मुर्शिद हुसैन जन्नत दा सुल्तान है। सुभान अल्लाह। अल्लाह तो वसीयत देवे शमन दा गवर्नर हानो को सहाबाए केराम पकड़ गिदा। गवर्नर ने खून ता होंदी है ना, उदे कपड़े कीमती, मेरा बच्चा उनका ताज भी कीमती। ओ हजूर कदे को खेल के आवे। शमन दे लोगे दे कद इने बड़े होनन जिवें मियां वाली वाले दे लोगे दे कद नहीं होंदे लंबे, ठीक है ना सही, सोहने कद होनन। ओ जनाब आया सहाबा दे आका ए यमन दा गवर्नर ही वे मुसलमानों को बड़ा नुकसान पहुंचाए। मेरा नबी मुस्कुरा के आदे एक मस्जिद नबवी दे सतून नाल बांध लियो। उन्हां क्या कीता, मस्जिद नबवी दे सतून नाल उदा पैर भी बांध दिता ते हाथ भी बांध दिता। नबी असर वेले मुआयना करन आए, आप उनके करीब आए ते आदन सुमामा तेरा क्या हाल है। वो विच हां ना गवर्नर भी उनके क्या हाल है, दीदा नहीं भी खड़ा, दीदा तो खड़ी बल हाल क्या पूछ दे। मेरे नबी मुस्कुरा के फरमाते हैं या अली मेहमान है ख्याल करे। सुभान अल्लाह सुभान अल्लाह। मेरे आप बंदे गाले कोट बात रहे एक मन गया तुसा हुन ठीक है भाई दफ दे यार 5-7 दफा होवन के बाद तुसा सुभान अल्लाह बोले दफ बदसी ना। सुभान अल्लाह ओए लफ्ज मैं बहुत बड़ा बोल गया हूं, इत्था दा सुभान अल्लाह दा चहकार महकार हो गया। बेटा लजपाल नबी फरमाते या अली इंदी मेहमान नवाजी करे। रात गुजर गई है, नबी असर वेले वाला है, तिले नबी असर वेले हैं भला मुआयना कितने आप फरमाते सुमामा बिना साल कैफ हालक अबदी। ओए बंदा तेरा क्या हाल है। कल भी ही वेले आ गए हाल पूछन, आज भी आ गए हाल क्या कुछ नहीं। मुसलमान दा नबी कल ही थई खड़ा, आज भी थई, कल भी रस्सी पाती खड़ा, आज भी पाती खड़ा, कल भी पेरे में रस्सी है, हुन भी रस्सी है। चाहिदा हर नबी फरमाने ने तलवार चाके इंदे ते दू टोटे करो। नबी मुस्कुरा के फरमाते या अली कल कने आज रात मेहमान नवाजी ज्यादा चंगी हो। सुभान अल्लाह हाय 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 सुभान अल्लाह से सुभान अल्लाह। सर तुम्हारी क्या बात है, अखलाक देखो मेरे लजपाल नबी दा। मेरे नबी फरमाया कि मेहमान नवाजी बड़ी चंगी। तीसरी दी बार मेरे नबी जो आए, मेरा नबी फरमाते सो मामा क्या हाल है। परसों ही थई खड़ा मी, कल ही थई आमी, आज भी थई आ। परसों केड़े में को फूल लगे खड़े आन भी आज लह गए नी मैं परसों खड़ा हूं आज। नबी मुस्कुरा के फरमाते या अली आज दे खाने में कोई मीठी डिश भी होवे। हाय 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 सुभान अल्लाह। सारे है मेरे नबी दा अखलाक। हुन त्राए निभाना मीठा डिश मीठा चीज़ा खावे। चौथी निभार जो मेरे नबी आमन पेना ते ओ कावड़ा खड़ा जवान पफिया खड़ा ओ के मैं ठीक हूं मैं ठीक हूं मैं ठीक हूं मैं ठीक हूं। नबी फरमाते हैं सुमामा मैं तो तेरे कने पूछा ही क्या नहीं ते तू अपने ओ दे कल भी आई था परसों भी आई था
ترسونی آئی آج بھی حقال کر رہا میں ٹھیک ہاں میرا نبی فرمائے یا علی جی فرمایا اوریا جی فرمایا ایک کو آزاد کر دے اے میری دعا ہے جنہیں جملے سن کے بلے دے بیٹھے ہوئے تسا انہیں کو ڈٹھے جی میں پولیس آلے ہوئے تو میں مجرم ہوں میں کوئی ٹھکانا آ گیا لیکن یہ گال ہی ہم جنی بجہ نال شالا چٹا تھی میں مولوی ٹھڈے تھی ویندے نہیں تو میں ٹھڈا نہیں میں تھی نہ تو آپ دیا بیٹھے میرے لجپال پاک تھوڑی آواز نہیں چا بچے جی میرے لجپال پاک کمال نبی فرمائے یا علی جی فرمایا ایک رہا کر جا ایدو تے سبحان اللہ سارے دی بڑھدی نہ آئی چل خیر رات دے ٹائم رات دے 1:30 بجے کون بولے دے میرا نبی فرمائے دے ایک رہا کر حضرت علی مولا دے پیرے تو رسی چھکی اودے ہتھے علی رسی چھکی فرمایا وان او ایک قدم ٹرے دوجا ٹرے تیجا ٹرے غلام دا چوتھا ٹرے میرے نبی کو ڈٹھے سی پنجواں ٹرے وال ڈٹھے سی چھواں ٹرے ولا ڈٹھے سی ستویں قدم تے نبی کو دے کے رومن کھڑ گیا نبی فرماندے نے روندا کیوں ائی سبحان اللہ سبحان اللہ تقریر کا میں پرسوں واسطے عید دا تحفہ دے بنایا بیٹا دل قبول نہیں کرے دے کاکا سیاں کیوں بلڈ پریشر دے مریض بنو دے وے یہی کاوڑ دی وجہ کنے تا شوگر تھی دیئے بل شوگر بدھے دا سائیں دے کہیں دے کان وینن پہ دے کہیں دے گڑ دے وینن پہ اپنے آپ چرہ ہو نہ نوری نال کبڑی جو نہ پترے نال کبڑی جو کیا ضرورت ہے 60 سال دی عمر جٹ بنن دی حضور دے امتی بنو نمازاں پڑھو سجدے کرو تاکہ آخرت چنگی لگے میرا لجپال پاک کمال نبی فرمائے دے وہ سماما میں تے کو رہا کر چھوڑے روتا کیوں نہیں جڑے کپڑے پاک آیا ہمیں اوہو پاتی میں نہیں اساتے کو نقصان نہیں پہنچایا تو 4 دھارا میں کو دیدہ رہ گئی کبڑیج کے تے میں مسکراندہ رہ گیا میں تے کو آزاد کر چھوڑے شوقت ہن تو نہ بولی اکسن لالا نہ بندہ بولے رہا ہن اے بولن کا بولن میرا نبی فرمے دے میں تے کو کچھ بھی نہیں آتھا کتنا روندہ کیوں آئی وہ دے سہنا میں کو اخلاق دی زنجیر جکڑ کے آدھے یمن چلیا ون میں یمن کیا ون کرے سنا ہن چیساں بھی تیرے قدمے وچ مرساں بھی تیرے قدمے وچ سبحان اللہ ماشاء اللہ ہے سبحان اللہ جی میرا بچہ تیری حیاتی ہوئے اللہ گواہ ہے اودا چھوڑ کوئی نہیں اودا چھوڑ کوئی نہیں ہاتھ جا کے اللہ گواہ ہے اودا چھوڑ کوئی نہیں اودا چھوڑ کوئی نہیں بے موسم جو کھجیاں اگاوے بے موسم جو کھجیاں اگاوے سورج کو دیگرت واپس بلاوے سورج کو دیگرت واپس بلاوے اللہ گواہ ہے اودا چھوڑ کوئی نہیں اودا چھوڑ کوئی نہیں جدہ ایک اشارہ چل چیر دے